آقا صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم نے ارشاد فرمایا اذا مررتم بریاض الجنت فرتعو، اے میرے غلاموں جتھے تانوں جنت دے باغات نظر آ جان انہاں باغات وچوں کچھ نہ کچھ کھا لیا کرو۔ قالو ما ریاض الجنہ، آقا جنت دے کیڑے باغات نے جنہاں دا ذکر فرما رہے ہو؟ قال حلقۃ الذکر، فرمایا جتھے جتھے ذکر دیاں محفلاں سجیاں ہون اوتھے اوتھے جا کے بہ جایا کرو، پھر انجی ہوئے گا کہ تسی جنت دے باغاں وچوں کچھ نہ کچھ کھا رہے ہو۔ اور دوسری روایت مساجد دے متعلق فرمایا اے مسجداں میں جنت دے باغاں وچوں باغ ہوندیاں، یعنی مسجد آ کے نماز بھی ادا کرنی چاہیے۔ قرآن مجید فرقان حمید دی مشہور آیا کریمہ میں آپ حضرات دے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ رب کائنات نے ارشاد فرمایا انشکر لی ولوالدیک، فرماندہ میرا شکر ادا کرو اور اپنے والدین کا شکر ادا کرو۔ تھوڑی توجہ ہے میرے والد؟ رب کائنات نے اس مقام تے اپنے ذکر نال ملا کے والدین دی عظمت دا ذکر فرمایا، اور صرف اس سے ہی مقام تے نہیں بلکہ قرآن پاک دے اور بھی مقام ایسے ہیں جتھے رب قدوس نے پہلے اپنی ربوبیت دا ذکر فرمایا، متصلاً والدین دی عظمت دا ذکر بھی فرمایا۔ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، فرمایا عبادت صرف اللہ کرو اور اللہ دا کسی نو شریک نہ ٹھہراؤ، اور والدین نال حسن سلوک نال پیش آؤ۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، فرمایا عبادت صرف اللہ دی کرو، اللہ تو علاوہ کسی دی عبادت نہ کرو، اور والدین نال حسن سلوک نال پیش آؤ۔ یعنی جس مقام تے بھی رب کائنات نے اپنی ربوبیت، اپنی الوہیت، اپنی توحید دا ذکر کیتا ہے، ملا کے والدین دی عظمت دا ذکر ضرور کیتا۔ حالانکہ قرآن پاک کے اندر جتنا رب کائنات نے والدین دی عظمت دا ذکر اپنے ذکر نال ملا کے فرمایا، انہاں نے اپنے محبوب دا ذکر بھی اپنے ذکر نال ملا کے نہیں کیتا۔ مطالعہ کر کے دیکھ لو قرآن پاک کہ رب کائنات نے جتھے جتھے اپنی توحید دا ذکر کیتا، متصلاً والدین دے ادب تے احترام دا ذکر بھی فرمایا۔ یہ دی وجہ کی ہے، توجہ کرو۔ کسے پنڈ وچ، کسے محلے وچ، کسے بستی وچ کوئی بندہ رہندا ہوئے، انہوں لوگ انہاں نہ جان دے ہون، وہ لوگاں یا نظرہ میں چننا فیمس نہ ہوئے، تے کوئی ایم این اے آ کے بار بار او دا نام لے، کوئی ایم پی آ کے بار بار او دا ذکر کرے، کوئی پیر آ کے بار بار او دا ذکر کرے، تے لوگ سوچ دے نہیں یار اسی تے نو سمجھ دے کچھ نہیں سا، تے ایم این اے بار بار آ کے دا ذکر کیوں کر دے؟ ایم پی اے بار بار دا نام جو لیندہ ہے، بھائی پیر صاحب بار بار ایتا ہی ذکر کیوں کر دے؟ ساتھیوں میں گل سمجھانا چاہنا، جدہ ذکر کوئی ایم پی اے کرے، جدہ ذکر کوئی ایم این اے کرے، جدہ ذکر کوئی پیر کرے، وہ لوکاں دی نظر اعلیٰ ہو جاندہ ہے، تے جنہ دا ذکر اللہ اپنے ذکر نال ملا کے فرما رہے ہیں۔ انہاں دی شان تے عظمت نو کون پہنچ سکتا ہے؟ اور پھر رب کائنات نے اپنے ذکر نال ملا کے ماپیاں دا ذکر کیوں کیتا ہے؟ یہ دی وجہ کی؟ یہ دی کی وجہ؟
حضرات دی پہلی وجہ ہے کہ رب کائنات نے اپنے ذکر نہ ملا کے والدین دی عظمت کا ذکر اس واسطے کیتا ہے۔ رب دسنا چاہ رہا ہے وہ لوگوں تواڈے ماپیاں دے تے میرے درمیان کوئی پردہ حائل نہیں، کوئی دیوار حائل نہیں، یہ جیڑی دعا کردے نے میری بارگاہ وچ ڈائریکٹ قبول ہو جاندی۔ دوسری وجہ کہ والدین کا ذکر اللہ نے کیوں ملا کے اپنے ذکر نال کیتا ہے؟ رب دسنا چاہ رہا ہے میں تہاڈا آسماناں تے پالن والا رب ہاں، تہاڈے والدین تانوں زمین تے پالن والے رب نے۔ اے والدین او ہستیاں نے جنہاں دا ادب ساڈے تے کرنا لازم ہے۔ حقوق اللہ دی گل آئے سب تو پہلے اللہ دے حقوق نے جڑے اساں پورے کرنے، لیکن حقوق العباد دی گل آئے تو سب تو پہلا حق والدین دے۔ اور علماء دا فتوی ہے کہ خالق و مخلوق دے حقوق اگر برابر آ جان تے مخلوق دے حقوق نو ترک کر کے خالق دے حقوق دی پیروی کرو، اور اگر والدین تے رشتہ داراں دے حقوق اگر برابر آ جان رشتہ داراں دے حقوق چھڑ دیو تے ماپیاں دے حقوق دی پیروی کرو۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا الجنت تحت اقدام الامہات، جنت تمہاری ماؤں کے قدموں تلے ہے۔ الوالد اوسطہ ابواب الجنہ، اور اب جنت کا دروازہ۔ سبحان اللہ۔ آج کل ساڈی ظریف ہی ہے کسی ماں دا ذکر کرنا تے ابے دا ذکر کدی کسی کیتا ہی نہیں۔ اے گل ذہن وچ رکھ لوے جے ماں بچے حسن سلوک تے ادب دی والد نال زیادہ حقدار ہے، کیونکہ انہیں پیٹ وچ رکھیا، انہیں پیدا کرن دے جتنے پروسیس نے 9 ماہ تک جننے تکلیف ایک دن گزارے نے وہ باپ نہیں گزار سکتا، لیکن اہمیت باپ دی زیادہ ہے۔ اے توجہ، اہمیت ابے دی زیادہ ہے کہ جدے پیراں تھلے ساڈی جنت ہے، او دی جنت اپنے خامن دے پیراں تھلے۔ اگر وہ اپنے خامن دی قدر نہیں کر دی تو کدی عورت جنت نہیں جا سکتی۔ فرمایا جڑا بندہ اپنی ماں دا ادب کرے جنت دا مقدر تے بنے گی، پر جنت دا دروازہ انی دیر تک نہیں کھل سکدا جنی دیر تک دا باپ دے تے راضی نہ ہو۔ لفظ ماں ایک ایسا لفظ ہے جدوں ادا کیتا جاندا تے دل وچ ایک کیفیت جئی ظاہر ہوندی۔ اور تانوں یہ پتہ ہے کہ جدوں بھی زندگی وچ کسے انسان نو کوئی مشکل بھیڑ پہ جائے یا مشکل وقت بنے تے سب تو پہلی زبان جو لفظ نکلدا ہے ہائے ماں، ہائے ابا نہیں، ہائے ماں۔ یہ دی وجہ کی ہے جدوں بچہ پیدا ہوئے تے بچے دی سب تو پہلی نگاہ اپنی ماں دے چہرے تے پیندی ہے تو دے دل وچ جنی شفقت محبت ہوندی ہے وہ ساری دے اندر منتقل ہو جاندی ہے۔ زندگی جد مشکل وقت آوے وہ دی زبان جو صرف ماں لفظ نکلدا ہے، اور لفظ ماں قرآن مجید نے اوم آکھیا، اوم نال تعبیر کیتا ہے۔ اے دا ماں ہے مان جانا۔ اگر تہاڈی توجہ میرے وال ہوے تو اوم دا کی معنی ہے؟ پہلا معنی مان جانا۔ ایدی تشریح علماء لکھ دینے تے جے کدی کسے وقت ماں اپنے بچیاں نہ ناراض بھی ہوئے نا تے بچیاں دی تکلیف اگے تے انہاں دی ضد اگے من دیئے ڈٹی نہیں رہی دی۔ نہیں آندے سبحان اللہ تسی، تہاڈا تقریر دا موڈ نہیں، تسی سبحان اللہ اگر تے ارسلان بھائی تے عثمان بھائی دی امی جان دے دلوں
لے ثواب واسطے آئے ہو تے پھر کہ سبحان اللہ آکھو تو اٹھی زبان چو نکلے ایک کلمے اس ماں دے واسطے تو شاید آخرت بن جانے جیڑا صرف منہ مخان آیا وہ بے شک نہ بولے تے جیڑا دلوں ہی سالے ثواب واسطے آیا وہ بازو کھڑا کر کے آکے سبحان اللہ توجہ کرو مان جانا میں عرض کیتی ہے ماں جنی بھی ناراض ہوئے اپنے اولاد دی تکلیف اگے تے زد اگے من جاندی ہے اے دیتے میں ایک دلیل پیش دینا حضرت مالک بن دینار رضی اللہ تعالیٰ عنہ بیت اللہ شریف دا طواف کر رہے ہیں اور تسی جان دے ہو جدوں ہی بیت اللہ دا طواف کیتا جائے تلبیہ پڑھیا جاندہ لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک لبیک ایک کلمے پڑھے جاندے حضرات آپ طواف کر رہے ہیں کلمے پہ پڑھ دیں لبیک اللہم لبیک ایک بندہ کہندہ لبیک آواز ہوندی ہے لا لبیک دفعیں ہو جا تیرا طواف کو نہیں او حضرات مالک من دینار اللہ دا نیک ولی ہے پریشان ہوتے پتہ نہیں بندہ گھر آیا اپنی ماں نو آ کے آکھیا میرے واسطے روٹی پکا ماں کہندی ہے کرو دا نہیں رکھیا دوسرا جناب ماں کہنے لگی ایک روزہ نہیں رکھیا تے دوسرا ایک شراب پی کے اتوں آ گیا آ کے کہنا روٹی پکا کے دے میں روٹی پکا کے نہیں دینی جدوں افطاری دا وقت آوے گا روٹی پکا کے دیاں گی حضرات توجہ کرو وہ کہندا جناب میں شراب پیتی ہوئی ہے اپنی ماں دے منہ تے تھپڑ ماریا ماں دی اکھ ضائع ہو گئی ماں کہندی ہے دفع ہو جا تو میرا پتر نہیں میں تیری ماں نہیں دفعیں ہو جا تینوں پال کے اس واسطے جوان نہیں کیتا کہ تم تھپڑ مار کے آنکھ ضائع کریں حضرات ان پتر کروں نکل آیا کہندہ جناب وہ دن جائے آج دائے ہر سال اللہ دے گھر دے تواف واسطے اتھے حاضر ہونا آکے کہنا لبیک آواز ہوں دی لا لبیک وہ دفعہ ہو جا تیرا تواف قبول نہیں آپ نے فرمایا او بیٹیا تیری ماں زندہ ہے کہ فوت ہو گئی ہے آندہ جناب ماں تے زندہ ہے فرمایا چل چلیے تینوں تیری ماں کولوں اج معافی لے کے دیاں انہوں گٹوں پھڑ لیا وہ دی ماں دے دروازے تے لے کے آگئے پتر علیز تے ڈگ کے عرض کرتا ہے امی جان دروازہ کھولو انہیں آکھیا دفعہ ہو جا تو میرا پتر نہیں تیری ماں لکھ ضائع کی دیا آج دروازے آگئے انہیں آکھیا اماں دروازہ کھول دے کلہ نہیں آیا اللہ دا ولی سفارشی اپنے نال کے آیا میں کوئی کلہ نہیں آیا
اللہ دا ولی میرے نال سفارشی ہے دروازہ کھول جدو ماں نے حضرت مالک بن دینار دا جدو نام دروازہ کھولیا پتر قدمی لگ گیا انہیں اماں معاف کر دے انہیں کیا دفعیں ہو جا کوئی معافی نہیں حضرت مالک بن دینار کہنے لگے اے بی بی تیرا پتر آندھی ہے جناب اے میرا ہی پتر آیا بی بی جے تو معاف نہ کیتا انہوں اللہ معاف نہیں کرے گا انہوں معاف کر دے اے ویکھتے سہیں جدو انہیں تینوں تھپڑ ماریا او تو شراب ہوئی سی ان نشے دی حالت وچ سی انہوں پتہ نہیں لگا سامنے کون ہے اس واسطے تھپڑ ماریا او جدو شراب دا نشہ اتر گیا انہیں سوچیا یہ ہاتھ جڑا میری ماں دے چہرے تے وجہ یہ ویکھت صحیح ہاتھ کٹ لے آئی جدو ماں نے اپنے پتر دا ہاتھ کٹیا ویکھیا ماں دے دل چ رحم آیا تے ماں کہندی ہے پترا اودوں ہی صدقے دل نال معافی منگن واسطے میری بارگاہ جا جاندا میں معاف کر دیندی ہاتھ کیوں کٹیا آئی ادھر ماں نے چک کے سینے نہ لا کے فرمایا پترا میں تینوں معاف کیتا ادھر مالک بن دینار کٹو پھڑ کے فرمایا اوے چل چلیے ہن رب دے گھر دا طواف کرن دا مزہ آئے گا اللہ فرمایا اے مالک دینار انہوں میرے کو لے کے آن دی ہن کوئی لوڑ نہیں ایک گھر وچ رہ کے اپنی ماں دا ادب کرے ایدی خدمت کرے بیٹھے آئی مقبول حجاں دا ثواب عطا کرا آدم چیشتی بولے آپ فرماندے ماما دے دل اور نرم گلابوں قد کرن قبول جدائی پتران دے سب عیب چھپاؤن سن سن کے ہر برائی وہ پتر بار جائے اگر چوری کر کے آ جائے اگر دنگا فساد کر کے آ جائے کسے نہ لڑ کے آ جائے اگر گھر آئے وہ باپ ناراض ہوتا ہے ایک کام کیوں کیتا ہی ساڑھے سر وچ کھے پانا پیا کہ ماں راحت بن کے آ جاندی ہے وہ پھر کی ہویا یہ کوئی گل نہیں ہن معاف کر دیو آزم چشتی کی لکھ دے میں کہ ماواں دے دل اور نرم گلابوں قد کرن قبول جدائی پتران دے سب عیب چھپاون سن سن کے ہر برائی او مالو دولت سچا کرن کر لین قبول گدائی آزم اس کی جنت جانا جس ماں دی قدر نہ پائی آزم اس کی جنت جانا جس ماں دی قدر نہ پائی ایک ماں یاد آ گئی ابو آدم مکان میں آقا دی عمر 6 سال نبی پاک دی امی جان جدا نا آمنہ امن والی حضرات وقت قریب آ گیا اوے لوگو اوے ماں مائیوں دی پاویں کسے نبی دی ہوئے پاویں غوث دی ہوئے پاویں قطب دی ہوئے پاویں ابدال دی ہوئے اوے ماں تے مائیوں دی حضرت آمنہ پاک دا قریب آ گیا حضرت ام ایمن نو بلا کے فرمایا ام ایمن جدوں ماپے دنیا تو ٹر جاندے نے اولاد کنداں نال لگ لگ کے روندی ہے ویکھی میرے پتر دیاں اکھاں وچ اتھرو نہ آ جان آکھیا بی بی انج دیاں گلاں کیوں کرنی ہے انہیں آکھیا وقت قریب وقت
اس واسطے گلاں پہ کرنی وقت وفا نہیں پیا کردا اپنے پتر نو سینے تے لٹا کے حضرت آمنہ کہندیاں اے امی میں جاننیاں میرا نام قیامت تک زندہ رہنا ہے آکھیا بی بی پاک ایک میں فرمایا میرا پتر کوئی عام بچہ نہیں ولادت تے آسماناں دے ستارے میرے گھر وال جھک جھک کے سلامیاں دیندے رہے اے نبیاں دا سردار بن کے آیا ہے جدوں تک لوگ ایڈا ذکر کرنگے نال دی ماں دا ذکر بھی کرن جدوں جدوں لوگ ایدہ ذکر کردے رہنگے نالے دی ماں نو بھی ماندے رہنگے ماں دا بھی ذکر کردے رہنگے او دے روزے جے او تھا کوئی نا او دے روزے جے او تھا کوئی نا چھوڑ جیا کوئی پت کوئی نا او سونے جیا پت کوئی نا او دی ماں جے اوے ماں کوئی نا سونے جیا پت کوئی نا او دی ماں جے اوے ماں کوئی حضرات میں کہا دی امی جان دا وصال آقا نے ننے کھانا اپنی ماں دی کرتے پتھر وہ ہاتھ کیڑے الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما او ہاتھ نے جنہ دیاں قسماں رب کائنات نے قرآن فرمائیاں حضرات میرے آقا دے ہتھاں دی شان کی ہے اج لوگ جڑے کہندے نے نبی پاک دی ماں نے تے کلمہ ہی نہیں پڑھیا انہاں نو دسنا چاہنا میرے آقا اپنی بیٹی گھر تشریف لے گئے سیدہ زہرا پاس روٹیاں پکا رہی آقا موج جا گئے ایک پیڑا پھڑیا آقا چنڈ کے تندور چلایا پیچھا جا کے بہ گئے سیدہ زہرا پاس تندور دے کول کھڑیاں آقا فرمایا اے بیٹی اور آئے جا عرض کیتی بابا جڑی میں لائیاں کدوں دیاں پک گئیاں تساں لائیے اجے کچھی ہے آقا فرمایا اے بیٹی اینو اگ کیویں لگے ہاتھ میں محمد دے لگ گئے اینو اگ کیویں لگے ہاتھ میرے لگ گئے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ آپ نے اکرام دی دعا کی تھی اس رومال نال ہاتھ صاف آئے نا اور میڑا ہو گیا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ نے وہ رومال پانی نہیں توتا تساں نہیں سبحان اللہ آکھنی کہ جان ہی نکل جائے تو کسے گل تے سبحان اللہ نہیں آکھنی مت نیکیاں نہ مل جان کے تو میں آج تک بندہ سبحان اللہ کہندہ مردہ نہیں ویکھیا تے جی اے کہندہ موت آ گئی تے بھی کوئی نہیں اچھی سارے سبحان حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ کو پوچھیا گیا جناب تساں پانی نال رومال نہیں توتا اگر ساڈا کپڑا میلا ہو جائے تے رومال میلا ہو جائے اسی پانی نال تے صابن نال انہوں صاف کرنے حضرت انس بن مالک نے انہوں اگ بل دے تندور وچ سٹیا حضرات تھوڑی دیر تو بعد رومال باہر کڈیا او انج صاف ہویا جویں کدی میلا ہویا ہی نہیں صحابہ نے عرض کیتی جناب وجہ کی رومال جگ نال صاف کیتا جے اے سڑیا نہیں آپ نے فرمایا ایک دن آقا دعوت تے آئے آقا نے اسے رومال نال ہاتھ صاف کیتے اودوں تو لے کے آج تک رب کعبہ دی قسم میں رومال کدی پانی نال صاف نہیں کیتا آگ وچ رکھنے اے صاف ہو جاتا
یہ حضور دے ہاتھ دی برکت ہے تے پھر سنو جس روٹی نو آقا دا ہاتھ لگے انہوں اگ نہ ساڑے اگر شعور لے کے بیٹھے ہو میری گل نو سمجھن واسطے تے گل نو سمجھا جے جس روٹی نو آقا دا ہاتھ لگے انہوں اگ نہ ساڑے جس مال نو آقا دا ہاتھ لگے انہوں اگ نہ ساڑے تے جس ماں دی قبر تے آقا نے اپنے ہتھاں نال پتھر لگتے اس ماں دی قبر وچ دی کھڑکی کیویں کھل سکدی اللہ بلکہ میرے آقا دا فرمان سنو گے تو دل تینو چس آ جائے گی چس فرمان غور نال سنو آقا فرمان دینے مسجد تشریف لے کے گیا نبی پاک دے غلام اٹھ کے کھلو گئے ادب کیتا ہے ادب نال اٹھ کے کھلو گئے اوہ لوگو غلام اٹھ کے کھلوتے آقا دیاں آنکھاں میں چتھرو آگئے غلام بولے آقا روندے کیوں وقت بھی ایسا نہیں موقع بھی ایسا نہیں آقا فرمایا غلاموں کسے تھے زندگی میں چوکھے ویلے گزرے ہون اچانک سوکھے ویلے آ جان انہوں گزرے ویلے وہ یاد آ جان دن اگر اج میری ماں آمنہ حیات ہوں دی جویں تسی ادب نال اٹھ کے کھلوتے ہو اج میری ماں کنی راضی ہوں دی رب کائنات نے میرے پترنوں کتنے مرتبے عطا فرمائے آقا فرمایا میں نماز پڑھدا ہوندا نماز دی حالت وچ قرآن پاک دی تلاوت کردا ہوندا او ماپیاں دی بے ادبی کرنا لیو سرکار دا فرمان سن لو تے کعبہ دی سمے کوئی اس مقام ماپیاں دا بے ادب بیٹھا ہے آج توبہ کر کے جائے حضرات نبی پاک نے فرمایا او میری ماں حیات ہوں دی میں نماز پڑھدا ہوں دا تے قرآن دی تلاوت نماز کردا ہوں دا تے میری ماں کہندی اے بیٹا محمد اور آیا میں نماز چھڈ دیندا اپنی ماں دی گل سن لیندا نہیں سمجھ آئی تو انہوں میری گل دی حضور کی فرما رہے ہیں کہ میری ماں اگر نماز دی حالت میں نے آواز مار دی پتر محمد رہا میں نماز چھڑ کے اپنی ماں دی گل سن لیندا آج بھی اگر وجہ ہے آج بھی اگر نفلی عبادت کوئی کردہ ہو فرضی نہیں فرض عبادت صرف نبی کے لیے چھوڑنا لازم نفلی عبادت کوئی کردہ ہوئے امی یا ابا دعا میں چو کوئی آواز مارے نا تے نفلی عبادت میں چھڑ کے انہاں دی گل سنو کہ تے بے ادبی نہ ہو جائے آئے یہ ہے احترام یہ ہے ادب اور میرے آقا علیہ السلام نے فرمایا اب ایسے کرنی میرا بڑا عاشق ہے پر میں اپنی محبت دا جام انہوں دیتا ہی اس واسطے ہے کہ وہ اپنی ماں دا احترام ہی بڑا کردا ہے اوڑی سبحان اللہ کی جائے انج گل نہیں بڑھنی ایک ہندی ہے عادت تے ایک ہندی ہے عبادت دے فرق کرنا سکھو سب تو پہلا ساڑھی عادت اسی ننگے سر پھرنے ہیں تے جدو محفل پاک چاہ جائیے یا مسیطے آ جائیے سر تے ٹوپی رکھیے یا پاگ بنیے تے وکھن والے بندے نو پتہ لگ جاندا ہے عادت وچ نہیں عبادت وچ بیٹھا عام حالات وچ ہاتھ چھڈ کے چلنے ہیں نا جدو نماز وچ ہاتھ بن لئیے تے پتہ لگ جاندا بندے نو عادت وچ نہیں اللہ دی عبادت وچ کھڑا ہے اسی عام حالات وچ گوڈے اوتاں کھڑے کر کے تے اج باواں دا وڑ مار لینے جویں تساں مارے عام حالات چنج کر لینے ہیں پر جدو مسیطے آ کے بویے یا محفل چ بئیے دو زانوں تے چوکڑی مار کے بئیے تے ویکھن والا سمجھدا عادت وچ نہیں عبادت وچ بیٹھا ہے اس واسطے عبادت عادت وچ فرق رکھو تہاڈی مہربانی مسیطے گوڈے اوتاں نہیں کھڑے کری دے یہ گناہ ہے اسی ثواب لین واسطے ہونے دو زانوں ہو کے بہو یا چوکڑی مارو جے گوڈے تساں اوتاں کھڑے کر کے انج وال مار لینا انج بندے دا سارا ہی نکلدا سبحان اللہ کتھوں نکلنی ہے تہاڈی
اس طرح تو میں زور لائی جاواں گا لیکن اے میرا پسینہ اگر نکلدا ہے تے پاک خون میرا لگ رہا ہے تو کوئی شٹاکی شکی تہاڈا بھی لگنا چاہیے پتہ تے لگے نہ بیٹھے ہو او ختمے پا کے چاون دا کچھ تے حق ادا کرو نا سبحان اللہ آکھو تسی بھی جے ہر بار انجی آوندی رہی سبحان اللہ انشاءاللہ پھر کام چلدا رہنا اچھی آکھو سارے اللہ تانوں خوش رکھے توجہ کرو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے سبق چھڑیا فرمایا ویسے کرنی میرا عاشق بنیا ہیتا ہے میں انہوں اپنے عشق دا جاب پیایا ہیتا ہے وہ اپنی ماں دا ادب کرنے والا سی اگر اپنی ماں دا بے ادب تے گستاخ دا کدی بھی انہوں میرے عشق دا جام نہ ملدا کدی نہ ملدا اور آج بھی جو رسول اللہ کی محبت چاہتا ہے اللہ کا پیار چاہتا ہے اپنے والدین کو راضی کرے ان کو خوش رکھے حضرت ویسے کرنی دی محبت حضور نال اے او عاشق ہے جن نے ڈٹھا بھی نہیں تے پیار کیتا ہے ہائے اور کس طرح کیڑے ویڑے چواڑا تانوں اے تسی بول پو تڑپ پو میں اس واسطے تانوں بول تواڈے نال گلاں پہ کرنا پہ تسی تڑپو کیونکہ سننی ہوندا ہی ہوے جڑا عاشق دی گل سن کے تے تڑپ جائے غوث اعظم سر الاسرار کے اندر فرماندے نے ملا وجد لہو لا ایمان لہو فرمایا جس میں وجد نہیں ہے اس میں ایمان نہیں ہے حضور دی گل سن کے وجد چاہنا یا کسی عاشق دی گل سن کے وجد چاہ جانا ایمان دی علامت غوث پاک فرما رہے غوث پاک ہونے جنہ دا قدم ولیاں کردنا ہون توجہ کرو آپ فرماتے نے اب ایسے کرنی اپنی ماں نال پیار کردہ سی عشق دا دام عطا فرمایا ایک دن ماں دے قدم دیاں حضور دی یاد آ گئی آج جناب سیاں بج گئیاں اکھاں میں چتھرو آ گئے اور رون لگ پے ہجرت راجے پانی منگے کھونے نہ دے گھڑا او جی کردہ تینوں سامنے بٹھا کے درد پرانے چھیڑا او جی کردہ تینوں سامنے بٹھا کے او درد پرانے چھیڑا حضرات توجہ کرو ماں دے قدم دبان دیاں اکھاں میں چتھروں آ گئے او ماں کہندی ہے پترا رونا کیوں ہے آکھے اماں تو نبی نہیں ہے تینوں پتہ کیویں لگیا ہے ماں کہندی ہے پترا پیدا میں کیتا ہے تو تکلیف چویں تے مینوں پتہ نہ لگے میں تیری ماں حضرات جو کرو ماں پوچھ دی ہے پترا پھر رونا کیوں ہے آکھا اماں جدے نال لائیاں نے او دی یاد آ گئی اماں جدے نال لائیاں نے نا او دی یاد آ گئی جے توں آکھے تے زیارت کراواں ماں کہندی ہے پترا میرے حال والو ایک اکھاں تو نہ بینیاں ایک جگہ تو دوسری جگہ تے کون لے کے جائے گا پترا روٹی کون دے حضرت اویس سوچیا اگر ماں لٹال کے حضور دی باہر گیا آقا والوے کے پھیر لیا اوے اویس پھر کی کرے اپنی ماں دی گل من کے گئے خدمات مامور ہو گئے حضرات کچھ مہینے گزر گئے مہینے گزرن تو بعد پھر نبی پاک یاد نے آ کے ستا کیونکہ قسم خدا دی قسم خدا دی پناہ خدا دی اوکھے زخم جدائیاں پچھلے لوگ جدائیاں کولوں آتے دین دے گئے دعائیاں
او لمبی رات جدائیاں والی تے پل پر سکھیاں بانے او جیڑا روگ چکر آتے سو گئی پچھنے حضرات کہہ دیئے پترا ہون کیوں آئے آکھیا اممہ اجازت دے آدھی کر کے ماں نے اجازت دیئے ہوئے لو ویسنے رخت سفر بیاں ٹر دے مدینہ پار آگئے عائشہ دے اجرے دے سامنے آکے آواز دیتی ہے ایک کنیز بار انہیں پوچھیا کون کیا میرا نام اویس یمن وچوں آیا حضور دی دید واسطے آقا نو بلا انہاں کیا جناب مسجد تے جا کے آرام کرو آقا تھوڑی دیر کتے گئے نے آقا واپس آنگے تے دید کر لینا اویس تے دل خیال آیا وہ تھوڑی دیر بیٹھے رہے انتظار کیتا ہے آقا نہیں آئے ہن توجہ کرے آجے اوے محب انتظار کردہ ہوئے تے محبوب آیا کفیت ذرا ذہنے چلے آؤ کہ پیار بھی انتہا ہوئے تے پھر انتظار چوہے تے آن لگے ہمیں دیر ہوئے پھر میں تے ایک کوئی گل کہاں گا ایسا روگ لگا میری جندڑی نو ایسا روگ لگا میری جندڑی نو نہ موت آئی نہ آرام آیا ایسا روگ لگا میری جندڑی نو نہ موت آئی نہ آرام آیا میں وعدہ کر گیا ملنے دا ماہی وعدہ کر گیا ملنے دا نہ اجے آ پایا نہ سلام آیا ماہی وعدہ کر گیا ملنے دا نہ اجے آ پایا نہ سلام آیا حضرات حضرت ویسے کرنی مسجد چبہ کے ایسا روگ آواز بتا دیو تھوڑی جی ایسا روگ لگا میری جندڑی نو ایسا روگ لگا میری جندڑی نو نہ موت آئی نہ آرام آیا ماہی وعدہ کر گیا ملنے دا ماہی وعدہ کر گیا ملنے دا نہ اجے آ پایا نہ سلام آیا حضرات دی مکار توجہ کرو خیال آیا پتہ نہیں شام نو سرکار تشریف لے کے آن تے واپسی دا سفر کر لیا ماں گھر کلیے حضرات ڈرامہ پہ گئیاں آقا تشریف لے کے آگئے آقا علیہ السلام نے پوچھے عائشہ اج کون آیا سی عائشہ اج کون آیا سی حضرت عائشہ عرض کی تھی آقا پتہ چل گیا ہے آج لوگ کیا اندھنے حضور کو دیوار کے پیچھے گئے لوگ میں کیا حضور تیری ہوتے ہے ہی نہیں سان آقا فرمایا آج کون آیا سی حضرت عائشہ پاک نے عرض کی تھی آقا پتہ چل گیا ہے آقا فرمایا عائشہ جڑی خوشبو میں نو یمن میں جو آندی رہی ہے وہ ہوئی خوشبو آج اپنی تحلیز تو آ رہی ہے
آکھیا سرکار او دی گل پہ کر رہے ہو جدے والاں وچ بھی گرد سی داڑھی وچ بھی گرد سی کپڑے بھی مٹی نال بھرے ہوئے آقا فرمایا عائشہ او ہوئی میرا اویس جدی دعا نال اللہ نے میرے گناہگار امتیاں دی بخشش فرما دے پھر جدوں حضرت اویس پہنچے اپنے گھر تے ماں دے قدم دبان لگ پے تے رونا نہیں ہٹیا پہلے نالوں بھی دارو کتار رو رہے ہیں ماں کہندی ہے پترا زیارت کر آیا ہن کیوں رونا زیارت کر آیا ہن کیوں رونا ہے آکھیا اماں زیارت کیتی ہوندی تے روندا نا جے میں زیارت کیتی ہوندی تے کدی روندا ہی نہیں آزم چشتی صاحب نے بڑی پیاری گل کی آپ فرماتے نے بے پرواہ محبوباں دے آتے ناز اٹھاون اکھیاں ہو جے درد دلے نو لگے تے درد مڈاون اکھیاں آزم جے کسے دا او یار نہ منے آتے یار منامن اکھیاں آزم جے دل ہوتی تنو ترسے آزم جے دل دی تنو ترسے آتے دید کلامن اکھیاں آکھیا اماں دید کر کے نہیں آیا ماں کہندی ہے پترا پریشان ہون دی لوڑ نہیں جتھے ابو بکر کہن گے اوے لوگو مینوں آقا نال پیار عمر کہن گے لوگو مینوں آقا نال بڑا پیار عثمان کہن گے لوگو مینوں آقا نال بڑا پیار علی کہن گے اوے لوگو آقا نال بڑا پیار صحابہ کہن گے اوے لوگو سانو آقا نال بڑا پیار پترا فکر نہ کر تیری ماں ہاتھ چک کے اے دعا کرے گی آقا کہن گے اوے لوگو تانوں میرے نال پیار اوے صحابہ تانوں میرے نال پیار میں محمد نو اویس نال بڑا پیار میں محمد نو اویس نال بڑا پیار حضرت اویس کولوں میں کسے پوچھیا سی پر تینوں عشق کدوں لگا وہ کہندا عشق لگا سی کھیڈاں اوے کھیڈ دی نو تے میں کھیڈ دی بھول گئیاں میڈی کیتی سی تر پریل والی تے میں ویکھ دیاں کھل گئیاں کچڑ پایا سی ماہی دے اوے ویکھنے نو تے میں روندیاں ڈل گئیاں ہے درشاہ کلی میں اوے نہیں رلی ہے درشاہ کلی میں نہیں رلی او کئی رول گئیاں کوٹھے تے چڑھ ویکھ فریدا گھر لگی آگے تو سمجھیا ایک میں لٹی پر لٹیا سارا جاگے سمایا میری محبت دا جام نو ملدا ہی کدے نہ یا اپنی ماں دا احترام نہ کردا ہوں اچھا یہ تے ہن میں ماں دی شان دسی اگر بیان کردا رہاں گا تے پھر میں گزردیاں جانا ہی نہیں مکڑی دوسرا لفظ ہے اب باپ نو کہندے نے اب یہ دا مطلب ہے بہار پہلا باپ دا معنی کی ہے یعنی ابا تواڈے گھر دی بہار جڑے ابے ہو یا کوئی سبحان اللہ
ਤੁਸੀਂ ਆਪ ਆਪਣੀ ਸ਼ਾਨ ਸੁਣ ਕੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਨਹੀਂ ਆਂਦੇ ਤੇ ਘਰ 'ਚ ਕਿਸੇ ਬੱਚੇ ਨੇ ਕਦੋਂ ਤੁਹਾਡਾ ਅਦਬ ਕਰਨਾ? ਓਏ ਜਿਹੜੇ ਅੱਬੇ ਉਹ ਤੁਸੀਂ ਆਪ ਹੀ ਨਹੀਂ ਚਾਹੁੰਦੇ ਸਾਡੀ ਔਲਾਦ ਸਾਡਾ ਅਦਬ ਕਰੇ, ਕਿਉਂਕਿ ਤੁਸੀਂ ਸੁਣਨਾ ਹੀ ਨਹੀਂ ਚਾਹੁੰਦੇ ਆਪਣੀ ਸ਼ਾਨ। ਤੁਹਾਨੂੰ ਕਦੀ ਕਿਸੇ ਦੱਸੀ ਨਹੀਂ ਮਾਂ ਦੀ ਸ਼ਾਨ ਨਾਦ ਖਾਨੀ, ਮਾਂ ਦੀ ਸ਼ਾਨ ਲਕਾਬਤ ਵਾਲਾ ਦੀ, ਮਾਂ ਦੀ ਸ਼ਾਨ ਤਕਰੀਰ ਵਾਲਾ ਦੀ। ਅੱਬੇ ਦੀ ਸ਼ਾਨ ਦਾ ਤੇ ਪਤਾ ਹੀ ਕਿਸੇ ਨੂੰ ਅੱਬਾ ਹੈ ਕਿ ਅੱਜ ਤੱਕ ਅਸੀਂ ਇਸੇ ਮਾਰੂਮੀ ਦਾ ਸ਼ਿਕਾਰ ਹਾਂ। औलाद माँ माँ करनगे तो अब्बे किसे पूछना ही। लेकिन ये बात ज़हन में रख लो, जन्नत का दरवाजा उस वक्त तक नहीं खुलेगा जब तक बाप राजी ना हो। वो तू ट्रक खरीद के मगर लिखावे मां की दुआ जन्नत की हवा, ते कदी कलियां खलो के सोची भी अब्बे ने मेरे वास्ते अग बाली। जे अम्मा वालों ठंडी आउंदी ते प्यो क्यों नहीं आखदे सुभान अल्लाह? बोलो बाप ने की नुकसान किया औलाद दा? मैं हुण तुहानू अब्बा सुनाना ना तो फिर मैं वेखना भी तुसीं किड्डे किन्नी बाप दे अदब ते एहतराम आ किन्ना करदे हो ते की सोच रहे हो। कुछ बंदे ते इसे गल ते हैरान ने भी अच्छा साडी भी कोई शान है। कई इहो ही गल सोच रहे ने साडी भी है। तवज्जो करो, 950 साल तबलीग की है कब्बे ने, 950 साल ना है नू। अल्लाह दी कसम मैं मस्ते देखना मैं तकरीर छड़ देनी है, मेरे नाल नाराज हो जाओ। मैं कसम खा ली है कि अगर तुसा सुभान अल्लाह जिवें दी मैं चाहना उंज दी तुसा ना आखी तो मैं तकरीर छड़ देनी है। मैं पैसों वास्ते नहीं आया। मतलब तुसी ये सोचो भी असी पैसे सुटांगे तो फिर शाह होरां बोलना। मेरे तो पैसे बेशक ना सुटो, लेकिन तुसी बोलो तो मैं इंशाअल्लाह मैं बोलांगा। तवज्जो, नूह अलैहिस्सलाम 950 साल तबलीग की है, 950 साल। जदों अल्लाह हजरत नूह अलैहिस्सलाम दे मनन वाले सन, नूह अलैहिस्सलाम नाल जेड़े प्यार करदे सन, उन्हां दा पढ़न वाले सन। ओ बैठ के सक्का पुत्र दा कहन लगा मैं तेरे नाल ना देखा किसे नु पता ही नहीं क्या मैं नहीं बहना तेरे नाल जांदे सुभान अल्लाह। तमजरी साडी मौलवी लगना सुभान अल्लाह। ते साडा हाल है कुछ गल्लां सुनन अल्लाह वालियां होंदियां ने, कुछ नहीं होंदियां, कुछ होंदियां ने अस्तगफिरुल्लाह। मैं आखां ए बच्चा अपने मां बाप दा बड़ा अदब है सुभान अल्लाह। मैं कह रहा कि नूह अलैहिस्सलाम दा पुत्र कहन अब्बा मैं तेरी गल नहीं मननी, मैं तेरे नाल नहीं रहना। नूह अलैहिस्सलाम ने आख्या मालिका नहीं आता कुरान पढ़ लो, आख्या मालिका मेरा पुत्र है मेरी ज़ुर्रियत है ते डुब के मर जाना है, या अल्लाह इनू बचा। अल्लाह फरमाया नूह ये तेरा है ही नहीं, तेरा हुंदा ना ते अज तेरे नाल हुंदा। ये तेरी ज़ुर्रियत नहीं, अगर ये तेरा हुंदा ते तेरे हो नहीं जेड़े तेरे नाल बैठे ने। हजरत अली का कौल याद आ गया। हजरत अली पाक फरमाते हैं रिश्ते एहसासात का नाम है, एहसास हो तो बेगाने भी अपने, एहसास ना हो तो अपने भी बेगाने। और यह गल बिल्कुल ठीक है। अल्लाह फरमाया नूह नू ना आखी मेरी ज़ुर्रियत, अगर ज़ुर्रियत आखेगा नबुव्वत जान का खतरा है। हजरात हुण रब भी कह दिता नूह इनू ना बुलाई तेरा पुत्र नहीं। ते नूह अलैहिस्सलाम पुत्र नू भी कहंदे ने तू मनदा क्यों नहीं? उन्हें आख्या अब्बा मैं तेरी नहीं मननी। हजरात हुण तवज्जो करो, थोड़ी देर तो बाद जदों नूह अलैहिस्सलाम ने पुत्र नू डुबकियां खांदियां वेखिया, आख्या इकरब है ना इकरब है ना इकरब है ना, ओए पुत्रा इत्थे आ साडे नाल आ जा, ओए
پترا ساڈے نال آ جا. پتر کہندا ہے ابا تینوں اللہ بھی آکھیا ہے یہ تیرا نہیں تے میں بھی کہنا پیا میں تیری گل مننی نہیں پھر ایڈا تڑپنا کیوں ہے. حضرت نوح دا جواب سنو. آپ فرمایا وہ جتھے اللہ دا نبی اتھے باریاں. فرمایا جتھے میں نبی ہاں نا اتھے کبا بھی ہاں. تے پترا غور نال سن لے پاویں تو میرا منعرف ہو گیا پر باپ دا دل نہیں ہو کردا اولاد اکھاں دے سامنے ڈوب کے مر جائے. کسے پیو دا دل نہیں کردا اودی اولاد جویں ماں بچے واسطے حریص ہوندی ہے نا اللہ دی قسم اٹھا کے نہ اونج ابا بھی بچے واسطے حریص ہوندا ہے. فرق صرف یہ ہے کہ اللہ نے اپنے دووے روپ ماں تے باپ کو دیتے نے. اللہ جبار تے قہار بھی ہے اللہ رؤوف تے رحیم بھی ہے. اللہ دی دووے صفتاں نے جڑی جباری تے قہاری والی صفت ہے او اللہ نے ابے نو دے چھڈی ہے. رؤوف تے رحیمی والی صفت ماں نو دے چھڈی ہے. بچہ جے کتے غلطی کرے تے باپ انہوں ڈکے تیری ایسی نہیں تیسی ہوئے او تم ساڈا نام بدنام کر چھڑیا تے ماں رحمت بن کے اگے آ جاندی ہے. چلو چھڈو ہٹ جائے گا چلو پیچھے ہٹ جاؤ چھڑ دیو ہن ماں چھڑائے گی. علماء نے لکھیا ہے کہ جے دووے سخت ہو جان نا اولاد پھر بھی بگڑ جائے تے دووے رحم دل ہو جان اولاد پھر بھی بگڑ جائے. اللہ نے دوہاں نو اپنے دووے روپ دتے نے. سختی کر دے تے ماں رحمت کر دیئے تاکہ اولاد سدھی روے بگڑے نہ. بندہ اترے لوہار کم کر رہا دوپہر لگی ہے دھوپ شکر دوپہر ایتھوں ہی پانی پہ وگدا ہے ایتھوں ہی وگدا ہے کپڑے بھی پسینے نال شرابور ہو گئے نے. جویں تسی اج دے دیہاڑے لا لو تو بندہ دھوپے ہی کم کردا رہے سیے سارا دن کم کرے او دے کپڑے پیو نے ویکھیا اندروں پتر دے کپڑے بھیجے نے پتر پسینے نال برا حال ہے. لاٹھی ٹیکدا باہر آیا تے پتر نو آن کے کہنے لگا پترا چھڈ دے ویکھ نہ دھوپ کتنی گرمی اپنا حال ویکھ تیرا کی ہو گیا تے چھڈ دے کم فیر ہو جائے گا. اینی دھوپ کتے تا نہ لوا لی او پترا چھڈ کم نو کم فیر ہوندے رہن گے. اپنی حالت ویکھ تے پتر سندا نہیں پیا او کم کری جا رہا او بڈھے پیو دی گل ہی نہیں سندا پیا. پیو دے دل وچ خیال آیا اینے میری انج نہیں سننی تڑپ سی نا اندر جے بے وفا ہوندا نا تے چلا جاندا چپ کر کے نہیں مننی تے نہ صحیح پر او دے دل وچ پتر واسطے درد سی. او گھر گیا او دا پتر یعنی اپنا پوترا چکیا تے او دے کول لے آ کے بٹھا دیتا. منٹ لنگے 5 اللہ کرے تانوں گل سمجھ جا جڑے بیٹھے ہو اللہ کرے تانوں سمجھ آ جائے. اچھا پتر نو لیا کے کول بٹھایا تے 5 منٹ گزرے نے پتر دے ادھروں بھی پسینہ نکلیا ادھروں بھی پسینہ نکلیا. اونے ویکھیا تے کم چھڑ دتا سنی تھوڑا او پیائی ہر شے او پئی. ابا جی تسی اینو کتھے چک کے لے آئے ہو ویکھو دوپہر کنی لگی ہے ویکھو دھوپ کنی لگی ہے او دا حال ویکھو اینو چک کے پکے تھلے لے جاؤ تے باپ روئی جاندا ہے. انہاں آکھیا ابا اینو چک کے لے جا رونا کیوں ہے. انہیں کہا پترا یہ ہوئی گل 1 گھنٹے تو تینوں میں کہہ رہا تو میری نہیں مننی تینوں اپنے دا سیک آ گیا تے پترا تمہیں تو کسے دا پترے نا. پتہ یہ چلا کہ جہاں ماں بچے سے رحم کرتی بچے پہ رحم کرتی ہے باپ بھی رحم دل ہوتا ہے. اب دا دوسرا معنی ہے تیار. ادا مطلب نہیں تے نویں کپڑے پا کے تے پگ شنگ بن کے خسا پا کے ہر ویلے تیار رہن والے نو ابا آندے نے. نہیں اپنی اولاد دے ہر دکھ ہر تکلیف نو حل کرن واسطے 24 گھنٹے تیار رہن والے نو ابا آکھدے. باپ اپنی اولاد دی تکلیف نو حل کردا ہے. میں تانوں کربلا نہ لے چلاں میں تانوں کیڑا ایتھوں چک کے لے جانا تسی تے ڈر ہی گئے پھر پیدل ہی نہ ٹور لے. حسین پاک حضرت امام حسین پاک
علیہ السلام نے اپنے پتر علی اکبر نو، جوان ہے علی اکبر 18 سال دا جوان ہے، پتر پیو دے موڈے نال آ کے کھلو جائے تے پیو دا سینہ چوڑا ہو جاندا ہے، میرا پتر ہن جوان ہو گیا، ہن خیر ہے، انہوں مان ہوندا میرا پتر جوان ہے، میرے موڈے نال کھلو گیا، ہن مینوں خیر ہے، ستے ہی خیران تے لوکاں نوں وی دسدا پھرے گا ماشاءاللہ جی ہن جوان ہو گیا۔ اے حسین دا 18 سال دا جوان ہتھیں تیار کر کے تے ہتھیں سواری تے سوار کیتا ہے تے خود اجازت دیتی ہے پترا جا دین واسطے لڑ کے قربان ہو جا۔ ادھر ہن توجہ کرے جی میرے جملے آخری ہیں، تقریر میری مکن والی حضرت علی اکبر دی سواری چل دی ہے تے پچھے حسین چل دے، اللہ کرے میرے جملے تھوڑی سمجھ آ جائے۔ حضرت علی اکبر دی سواری چل دی ہے تے حسین چل دے، سواری تیز ہو گئی تے حسین تیز ہو گئے، سواری دوڑی تے حسین دوڑ پے، پتر نے پیران دی آواز سنی تے اپنی سواری میں کھلار کے تھلے اترے، قدماں نوں ہاتھ لا کے آکھیا بابا خود ہی مینوں اجازت دیتی سی، خود ہی تیار کر کے سواری تے سوار کیتا ہے، ہن جے میری سواری چل دی ہے تے تسی چل دے ہو، سواری تیز ہوئی تے تسی تیز ہوئے ہو، سواری دوڑی ہے تے تسی دوڑے ہو، میں قربان جاواں امام تیری شان تو جڑے جملے امام بولے نے او دل تے لکھن والے جملے نے، فرمایا پترا کاش تیرا بھی کوئی جوان علی اکبر ہوندا، تیرا کوئی جوان علی اکبر تے تینوں پتہ لگدا پتر اکھاں سامنے قربان کرانے کڈے اوکھے، یہ ہے باپ، جنہ مرضی سخت ہو جائے پر او دے دل وچ اولاد دی نفرت پیدا نہیں ہو سکدی، کہ نافرمان اولاد ہو جائے نا تے ماں باپ کو معافی مانگ لے بندہ صدقے دل نال تے معاف کر دیندے نے، سخت نہیں رہندے۔ اللہ دا قرآن کہہ رہا ہے یسألونک ماذا ينفقون، مولا تیری بارگاہ چ اسی سوال کرنے ہاں سب تو بہترین بھلائی کیڑی ہے؟ بہترین بھلائی اللہ کی کہہ رہا ہے کل ما انفقتم من خیر فللوالدین، اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم انہاں لوکاں نوں کہہ سب تو بہترین بھلائی ہوئے جیڑی اپنے ماپیاں نال کیتی جائے، کنہاں نال کیتی جائے؟ ماپیاں نال کیتی جائے۔ اے دا کی مطلب ہے؟ اے دا مطلب سن لو، اے دا مطلب ہے کہ تسی مہینے بعد نوکری تو گھر آئے ہو، امی دی واسطے سوٹ لے ہو، ساڈی ستم ظریفی پتہ کی ہے؟ ساڈی ستم ظریفی ہے ساری زندگی اساں کدی ماں پیو جی نہیں آکھیا، میں اپنے جملے نہیں کہہ رہا، اے علامہ مولانا مشتاق احمد سلطانی صاحب رحمت اللہ علیہ وہ فرماندے ہوندے سن بھائی ساری زندگی کدی ماں پیو نو جی نہیں آکھنا تے جدوں شادی ہو جانی ہے نا تے پھر جناب نویں کپڑے شپڑے پا کے جُتی شتی پا کے باہر نکلنا کسے پوچھنا کتھے چلے ہیں؟ جیاں نو چھڈن چلنا، ماں پیو نو کدی جی نہیں آکھیا، او ابا اے اماں تے جے شادی ہو جانی تے کتھے چلے جیاں نو چھڈن چلے، انہیں کہو اوندے جی بن کی سارے یہ تے حال جد تک ماں باپ دا ادب نہ کرو گے جنت وچ جانا تے دور ہے، دہلیز بھی نہیں ویکھ سکدے، دہلیز بھی نہیں ویکھ سکدے۔ میں سید زادہ میں تواڈے وچوں کچھ بندیاں نوں جاننا تے کچھ نہیں جاندا، ظاہر ہے تسی میرے علاقے دے بھی ہو، کچھ مہمان بھی آئے ہو گے، میں ہاں بھی سید زادہ جان دے بھی ہو تسی مینوں، میں ایک مثال تانوں دین لگا، میں سید زادہ ہو کے اے میں تواڈے سامنے ہاتھ جوڑے نے بولو جوڑے نے، میرا قد چھوٹا ہو گیا، دیکھو تو صحیح قد چھوٹا ہو گیا میرے سٹیٹس وچ کمی آ گئی کی میں سادات چوں نکل گیا نہیں تے جے تانوں نہ جاندا
میرا قد چھوٹا نہیں ہویا گھر جا کے اگر ناراض ماپیاں سامنے ہاتھ جوڑ لو گے تے تواڈے بھی قد چھوٹے نہیں ہو جانے جے ماں باپ دا احترام نہیں تے کچھ بھی نہیں جنت قبر وچ حشر وچ والدین دا پیار تے محبت تے دل وچ ہوئی قدر کیتی ہوئی تے کم آئے میرے آل حضرت امام اہل سنت نے پیر دی قبر تے جان دا طریقہ دسیا ہے پیر دی قبر تے جاؤ تے 10 قدم ہٹ کے تے دعا منگو چمو نہ توجہ کریا جے چمنا نہیں اعلی نے لکھیا ہے چمنا نہیں حالانکہ احمد یار خان نہیں انہاں نے جا کتاب دے اندر پورا باب حدیثاں دی روح نال کیتا ہے کہ قبر نو بوسہ دینا جائز ہے لیکن اعلی حضرت نے منع کیوں کیتا ہے او دی وجہ ہے کہ جدوں تسی قبر تے جا کے جھکدے ہو سجدہ چومدے ہو تے لوکی جڑے او دوسرا عقیدہ رکھا تسی تے ادبن چوم رہے ہو سمجھیں گے لو سجدہ کرن دے تو اس گل تو بچن واسطے کہ لوکی کہن جی سنی تے سجدے کر دین قبراں تے لہذا بوسا نہ دیا کرو ہاتھ لا کے تے پیچھے ہٹ کے دعا مانگ لیا کرو لیکن ماں باپ دی قبر نو چمن دا حکم دیتا ہے فرمایا جڑا ماں تے باپ دی قبر نو جا کے بوسا دیندا ہے انجے یہ جویں اونے جنت دی دہلیز نو بوسا دے لیا ہن فوت ہو گئے نے ماں باپ تے انہاں دے جان تو بعد سب تو بہترین انہاں دی محبت دا طریقہ ہے کہ قبر تے جاؤ جے ماں فوت ہو گئی اودی قبر تے جاؤ باپ فوت ہو گیا اودی قبر تے جاؤ زندہ تو ادب کرو احترام کرو تاکہ تواڈے تو راضی دنیا تو جائے اسی کی کرنے ہیں مومن ساری زندگی کدی امی ابے دا ادب نہیں کیتا تے فوت ہون تو بعد جناب 70 کھانے ابا جی دے ختم تے امی جی دے ختم تے پکا کے آنے امی جی نو آ بھی پسند سی ابا جی نو آ بھی پسند سی امی جی آ بھی کھانا پسند کردے سن ابا جی آ بھی کھانا پسند کردے سن تے جے زندگی وچ انہاں کچھ انہاں نو کھوایا ہوندا ہو سکدا ہے امی ابا کو 2-4 سال اور کڈ جاندے اس واسطے زندہ دی قدر کرو جب تک زندہ نے انہاں دی قدر کرو فوت ہو جان تو بعد انہاں نو اصالے کرو پتر اگر 5 وقت دا نمازی بن جائے نا تے اونج جا کے دعا نہ بھی منگے جدوں 5 وقتی نماز پڑھے آکھے گا نا رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی اللہ میری بھی مغفرت کر میرے والدین دی بھی مغفرت فرما 5 ویلے ماں باپ دی مغفرت دی دعا کرے گا تے ماپے قبر وچ سکون حاصل کرن گے پتہ ہے چلیا 5 وقت دا نمازی بن جان نال بھی 5 ٹائم دن دے ماں دی باپ دی روح نو ایصال ثواب پہنچدا ہے اللہ تعالی بھائی ارسلان بھائی انہاں دی والدہ مرحومہ مغفورہ رحمت اللہ علیہا کروٹ جنت نصیب کرے انہاں نو اعلی علیین جگہ عطا فرمائے اللہ تعالی انہاں نو سیدہ زہرا پاک دی نوکری فرمائے وآخر دعوایا الحمدللہ رب العالمین